بسم الله ميا نظر فريد ملك وقتو صاحب زندہ باد زندگی دراز رہے ملک سرفراز احمد ڈھکو صاحب زندہ باد پیر حسنین بھیو دین گیلانی صاحب دربار شیخ و شریف ٹھیکیدار خان سلیم خان پٹھان صاحب ضلع لیا آہو دیو بابا جی خان عبدل ستار خان بلوچ صاحب زندہ باد آہو پیر مرشد گھوڑے دے چنج شتے ببرے ڈھیر سری نواب رائے زمان خان خرل صاحب صدر کسان اتحاد اوکاڑا دیو پیر سونا دیو پیر سید حسنین بھائی دین گیلانی صاحب دربار شیخ و شریف جناب کامر کی دی گھوڑا مستانہ بھائی آہا دیو رائے زمان صاحب ابن کے دیر سارے نماز آہا ہوا دیو رائے زمان خان خرل صاحب زندہ باد شد فاق دیو دیو ببو
خوشان جیو جیو بودلا تے جیو قریشی جی اور ایک وری مل کے جڑا پیرا دے نام دی تالی نہ بنے سی اللہ مدینے دا لے دے سی آہا بسم اللہ بسم اللہ پیر اصغر محمود گیلانی صاحب نے گھوڑے دے اچھے رقص تے پیر پپو شاہ بودلے دے چیپ پکڑ تے پیر پپو شاہ قریش نے دسو پھر مگر ایک پائی سائی دا آہا بسم اللہ کیا بات ہے پیر سرا زندہ باد ماشاءاللہ الحاج میاں محمد اعظم جیلا صاحب زندہ باد مرشدی آمد تے زوردار تالی ہونی چاہیے زوردار تالی ہونی آہا بسم اللہ پیر سید اسرار محمود گیلانی صاحب زندہ باد تشریف آوری دی بے حد شکر گزار بڑی مہربانی مرشد باغ دیو ساڈی طرفوں ڈھیر ڈھیر مبارکاں بودلا صاحب ساڈی طرفوں جناب نو ڈھیر